السلام علیکم اور گائز، کی حال چال ہے؟ امید کردے آں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو تے میں تہاڈی اپنی نادیہ ملک تے میرے نال موجود ہے کوکو جی۔ اینوں کوکو آہندے ہو؟ اج کوکنگ کر رہیا۔ ہاں جی، تے اسی جی اپنے چینل، ساڈے چینل دا اج ابتدا ہے۔ میں اپنا ذاتی چینل بنایا نادیہ ملک اوریجنل۔ تے تہاڈے سب دوستاں نال ایہہ ریکویسٹ ہے کہ میرے چینل نوں سپورٹ کرو، میرے چینل نوں لائک، شیئر تے اچھے اچھے کمنٹس وی کرنے نیں، کیونکہ میری جس ٹائم ویڈیو چڑھنی، اس ٹائم ہی میں تہانوں، مطلب کہ اس دی شیئرنگ کرساں، اس نوں ٹک ٹاک تے، مطلب میری ٹک ٹاک the bio وچ وی لنک ہوئے گا۔ نادیہ ملک 51214 میری ٹک ٹاک I D دا نام ہے۔ اس توں بعد جی کوکو صاحب ہن مرغا کر لیا فرائی، تے اج ساڈے چینل دا ابتدا ہے، اوہ تاں تہانوں اسی دس دتا ہے۔ ہاں۔ لیکن اس دے باوجود اسی اپنی ٹیم نوں، جیہڑے ساڈے کلوز یا جیہڑی ساڈی اپنی ذاتی میری ٹیم ہے، انہاں نوں اسی دعوت دتی ہے۔ تے دعوت دیون والا بندہ ساڈا کوئی ہور ہے۔ تے ساڈا دوست ہے، دعا کرو اللہ اوہدے کاروبار وچ برکت پاوے، کیونکہ سانوں اوہ فل سپورٹ کر رہیا ہے۔ الحمدللہ، انہاں سانوں بہت ساری سپورٹ کیتی ہے۔ دعوت وی سانوں، مینوں دینی چاہیدی ہے، لیکن انہاں دتی ہے۔ انہاں دا نام اسی تہانوں نہیں دس سکدے اتنا، لیکن کر سکدے ہاں کہ انہاں واسطے تسی دعا کرنی ہے، اللہ پاک انہاں نوں صحت تندرستی دیوے، اللہ پاک انہاں دی لمبی زندگی کرے۔ جتھے بیٹھے نیں، اللہ انہاں نوں ڈھیر رزق دیوے، اللہ انہاں اپنے حفظ و امان وچ رکھے۔ اللہ، ہن ایہہ تاں ہو گیا، ہائے ہائے۔ ہن اگاں جلدی جلدی پکا، مینوں تاں آپ بھکھ لگی۔ او بیگم صاحبہ، بہہ جا، بیگم صاحبہ، بہہ جا، پکیندا جی پیا۔ کیہڑی بیگم؟ بیگم مطلب ہے کہ میں تہاڈا ملازم نہیں۔ توں صرف میرا گھر دی مالک ہوندی ہے، اوہنوں بیگم سے کہندے نیں۔ اچھا، بیگم اوہ اپنے صرف خاوند دی ہوندی ہے۔ کہ لوک اتھے مطلب ترقی نہیں کریندے۔ شہراں وچ جیسے نا کوٹھیاں تے، اوتھے جیہڑے نوکر ہوندے نا، جیہڑی انہاں دی مالکن ہوندی ہے، اوہنوں اوہ بیگم صاحبہ کہندے نیں۔ اچھا، اچھا۔ تسی میرے میڈم سد سکدے ہو، بیگم صاحبہ نہیں سد سکدے۔ کیا بات ہے بھائی۔ کیونکہ میں کسے دی بیگم نہیں ہاں۔ الحمدللہ، I am ویہلے۔ تے تسی اگے ہی ویہلے ہو، تے اسی تاں کم کار والے آں۔ مطلب ایہہ کہ جدوں میرے نال بہنا نے، کم شم کرنا نے، بیگم سدینا ہی نہیں۔ اچھا جی۔ جی ہاں، میں بیگم دے علاوہ اوہ پرلی سائیڈ تے دو بوٹیاں پئیاں نیں، اوہ وی کڈھ لے یار۔ بھل گیا نا؟ نہیں۔ میرے باجھوں توں بیکار ہے۔ مینوں وی پتہ ہے توں تیار ہے۔ مطلب ہے توں میں سکھا رہی ہے نا اس واسطے۔ باقی ساڈے نال اک ہور بندہ وی بیٹھا ہے جس دا نام ہے مہر عباس جپا صاحب، ساڈا عباس مچھاں والا، تے اوہ بالکل چپ بیٹھا یار، اور آ جا، اللہ دے ناں ہی کی ہو گیا تینوں؟ یا بیٹھا نہیں تہاڈے کول۔ نہیں، نہیں، توں ساڈے نال آ کے کھلو، سانوں اچھا لگے، سانوں مزہ آوے تیرے نال گل کرن دا۔ نالے ساڈے جیہڑے ویورز ہن، انہاں نوں پتہ چلے کہ نادیہ ملک اپنا چینل بنایا ہے، نادیہ ملک اوریجنل۔ کہ اوریجنل دی ٹیم تاں فیر وچ ہونا ضروری ہے کہ نہیں کوکے جی؟ ہاں جی، جی، جی۔ تے ایہہ سی کوئی شک کئی؟ نہیں، شک تاں کوئی نہیں، مینوں یقین ہے۔ پر کیا ہے جیہڑا ویدانتا لگا ہویا، ایندا تاں منہ چا بند کر۔ ٹیپ کتھے؟ آندا پیا۔ تے ٹیپ چا لیا، منہ تے لینے آں۔ نہیں، ٹیپ نال نہیں۔ مطلب روہ بوجھ دے۔ منہ دے، تاکہ اسی نا بعد وچ کڈھ لویے ایندے منہ چوں روہ۔ ہاں، ہاں، جگہ۔ ہاں، صحیح نہیں۔ ہاں، او مائی گاڈ۔ اتار لیندے ہو۔ تینوں دیوں آ۔ باقی اچھا، دسے جاویے، عباس صاحب وی میرے نال موجود ہن، الحمدللہ، ایہہ وی میرے پکے ایکٹر ہن میرے چینل دے، نادیہ ملک اوریجنل دے۔ اس توں بعد ککو صاحب میرے مین ہیرو، میرے مین ایکٹر نادیہ ملک اوریجنل دے، ٹھیک ہو گیا۔ اس توں بعد سمرن شہزادی، پریم چوپڑا۔ پریم چوپڑا، اور اس توں بعد اللہ پاک ڈاکٹر ماجد حسین ماجد۔ ہاں جی، اللہ پاک انہاں میرے اپنے جیہڑے استاد محترم ہن، اللہ پاک انہاں نوں صحت تندرستی دیوے، انہاں توں بنا میں بالکل بیکار ہاں، کیونکہ اوہ میرے استاد ہن، انہاں دے تعاون، انہاں دیاں دعاواں دی مینوں ضرورت ہے۔ تے ایہہ میری ٹیم ہے، میری ٹیم وچ سندے جاؤ، میں تہانوں دسدی ہاں، ہن بولیں نہ پیا، نہیں تے تیرے میں نک تے مک مارنا۔ نہ، نہ، نہ۔ نادیہ ملک اوریجنل دے جیہڑے فنکار ہن نا، انہاں دا نام میں تہانوں دسدی جاواں۔ سب توں پہلے نمبر تے استاد واجد، ٹھیک ہے، اس توں بعد ککو، اس توں بعد عباس جپا، اس توں بعد تہاڈی اپنی نادیہ شہزادی، اس توں بعد سمرن شہزادی، اس توں بعد میرے کیمرے دی بیک سائیڈ تے ساڈا پیارا جیہا شاگرد کھڑا ہے، نام دسیں اپنا۔ عرفان۔ عرفان۔ عرفان وی میرے چینل دا، نادیہ ملک اوریجنل دا پکا ٹھکا ایکٹر ہے۔ جتنی دیر میں کم کیتا اپنی لائف وچ، عرفان وی میرے نال موجود رہے گا ان شاء اللہ تعالیٰ۔ اس دی وی مینوں کافی ساری سپورٹ ہے، بہت اچھا بچہ ہے۔ تے اس توں بعد پریمی صاحب ہو گئے، انہاں دی نال انہاں دی بڑی پیاری جہی شاگرد ہے رخسانہ۔ سوانی انہاں دی نے۔ ہاں جی، شاگرد وی ہے اوہ۔ تے باقی ایہہ ہے کہ تہانوں آن والے وقت وچ بہت اچھا لگے گا، بہت مزہ آئے گا۔ سپورٹ تسی کرنی، کم اسی کرنا ہے، اور ہر طرح دا کم کر کے وکھساں، مطلب سیڈ سٹوریاں جیہڑیاں ساڈیاں ہن، اوہ فنی سٹوریاں، یعنی کہ جتنے وی ساڈے اصلاحی ڈرامے، تہاڈے سامنے اسی جتنے اصلاحی ڈرامے ہوندے آ ساڈے، ان شاء اللہ تعالیٰ اوہ سارے تہاڈے سامنے آسن۔ فنی، سیڈ، اور ہر ساڈی سٹوری دے پچھے اک کوئی نہ کوئی میسج ہوسی۔ مطلب ایہہ ساڈے مین ایکٹر، باقی اس توں علاوہ وی ساڈے ایکٹر ہن جیہڑے باقی کسے دا شوق ہے، کوئی ساڈے نال حسنین لڑکی قبہ ہو گیا، منور حسین شاہد ہو، لیکن اوہ کم سدھے چلدے، جدوں ویہلے اوہ وی ساڈے نال موجود ہن۔ اوہ وی تعاون کرسن، اوہ وی ساڈے ٹیم دا حصہ ہن، لیکن جیہڑے میرے پکے ایکٹر ہن، اوہ میں تہانوں نام انہاں دے دس دیندی ہاں۔ دوسری گل ایہہ ہے کہ کافی سارا اچھا لگدا پیا ہے کہ میں اپنا چینل بنایا ہے اور سپورٹ تسی کرنی ہے۔ صرف یار انگوٹھا ہی چلانا نے، ہور تہاڈا کوئی کم نہیں۔ باقی میرے چینل نوں سبسکرائب وی لازمی کرنا نے، کیونکہ میں جیہڑی ویڈیو چاڑھاں، ٹھاکا ٹھاک تہاڈے تک پہنچے تے پہنچنی چاہیدی ہے۔ آپ وی ویکھنی ہے، اپنے دوستاں نوں وی شیئر کرنی ہے، اور اس توں بعد دل نال سپورٹ کریا۔ جس طرح مینوں پہلے سپورٹ کیتا نے، اسے طرح تسی سپورٹ کرنا ہے۔ کم تہانوں میں کر کے دکھانا ہے ان شاء اللہ تعالیٰ، ان شاء اللہ تعالیٰ، اور تہانوں بہت مزہ آئے گا میرا کم دیکھ کے، اور میری پوری ٹیم دا کم دیکھ کے تہانوں اچھا لگے گا، کیونکہ سارے ہی، میں کوئی نواں نہیں بندہ ایڈ کیتا، سارے ہی الحمدللہ بولن والے ہن۔ باقی ساڈے پریمی صاحب آ گئے، ادھر ذرا کیمرہ مارو۔ ویلکم۔ آ گیا پرا۔ اچھا تے پریمی صاحب وی آ گئے اور انہاں دی پیاری جہی شاگرد اوہ وی آ گئی ہے۔ تے اسے طرح ہن باقی بچے سمرن تے واجد، میرے یعنی کہ استاد محترم۔ تے ان شاء اللہ تعالیٰ اوہ وی تھوڑی دیر تک آ جان گے۔ تے مطلب بڑا اچھا لگدا ہے یار، جس ٹائم تسی سپورٹ کردے ہو۔ ایہہ میری پہلی ویڈیو ہے، تہاڈے ساریاں واسطے ہے، میرے چینل دی پہلی ویڈیو، نادیہ ملک اوریجنل دی پہلی ویڈیو۔ اور دوسری گل ایہہ ہے کہ سپورٹ تسی کرنی ہے، اگے وی میں دس چکی ہاں، کم اسی کرنا ہے اور بہت اچھا کم کرنا ہے۔ اگر جیہڑا بندہ اچھا کم کرے نا، اوہنوں کمنٹ تے ضرور دسیا۔ پتہ کی اے، اسی کم کریے نا، تے ساڈا دل کھلا ہو جاندا اے جدوں کوئی آہندا بھئی well done. Welcome, welcome, welcome. ایہہ ذرا ٹائم نال آون والے جیہڑے لوک ہن نا، ایہہ ہن آئے نیں۔ ہاں جی، ہاں۔ چیک کر، انہاں نوں اس چیز دی سزا ملنی چاہیدی ہے۔ نہیں، آہ بادشاہ والی پل تے۔ نہ، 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 نہ۔ آہ جیہڑی علی پور والی پل ہے نا، ہاں۔ اوتھے منگدے بندے نیں تے ہن آئے نیں۔ السلام علیکم مامی جان، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت ٹھیک ہے؟ بڑے گیڑے دیندے ہو یار۔ پہلے تاں سوری جناب، جتنے میرے ویور ہن تے جتنے تیرے فین ہن، انہاں واسطے، تے باقی جیہڑے آؤٹ کنٹری ساڈے دوست ہوندے ہن۔ یار ویکھو، اسی اتنی ساری تیاری، ساڈی ہر چیز، اسی انہاں دا انتظار کر رہے سی، اوہ سیڑھیاں تھلے نہیں اترے۔ اج پتہ لگا سی اس قابل وی ہے، ساڈی کوئی انتظار کرے۔ کردے پئے۔ لیکن اس دی سزا انہاں نوں ملنی ہے۔ جیہڑا کل دا دن ہے نا، ایہہ بھاویں دی دیہاڑی مرے، بھاویں جیوے، جو ہو جاوے۔ بھاویں آپ ہی مرے۔ کل فرسٹ ٹائم اس جنوں ٹائم دینا ہووے، دے لوے۔ پچھلے ٹائم اس بندہ ساڈے نال نہ ہوسی تے اسی ایہدے نال۔ نہیں، نہیں۔ باقی صاحب کوئی نہیں۔ چپ کر کے ملا کر توں۔ ہاں ہاں۔ ہم تو نال اکھ ماری ہے۔ اوئے دھیاں بھیناں نوں معاف کر۔ تیری اکھ ہے نا بڑی انج انج ہوندی ہے، میں او میری ایہہ چمکدی رہندی ہے، بچے وی گھنٹے اس طرح کم کر۔ گھنٹے جیہڑی چمکدی ہے نا، میں مک مار کے بند کر۔ او ایدے ہو جا، میں پکا چون ذرا وٹا مرے نا، مڑ ایہہ ہوندی ہے کہ نہیں ہوندی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ باقی ان شاء اللہ تعالیٰ جس ٹائم ساڈی مکمل کھانا شانا ریڈی ہو جائے گا، اسی ان شاء اللہ تعالیٰ اپنی تہاڈے تک ہی پہنچاواں گے جی، اللہ دے چاہ تو۔ ہن توں دس لے، نہیں توں دس۔ نہیں، میں اینوں آکھ دسے ہن۔ دس۔ بیگم صاحبہ۔ دس پچھے دس۔ بیگم صاحبہ، میں اینوں اگے آکھیا مینوں بیگم صاحبہ نہ سد۔ میڈم ہے۔ میڈم، عزت دی تھاں ہے۔ باقی ساڈے بھوانے دے جتنے چہرے ہیں، میڈم عالیہ نوں کڈھ کے، کیونکہ انہاں ساڈے نال، میرے نال نہیں کم کیتا تے میں انہاں نال نہیں کیتا۔ ہاں جی، ہاں جی۔ تے اس طرح ہو وی نہیں سکدا۔ باقی دوسری گل ایہہ ہے، انہاں دا اپنا چینل ہے، میرا اپنا چینل ہے۔ باقی میرے جتنے بھوانے دے فنکار ہیں میڈم عالیہ توں علاوہ، کیونکہ میڈم عالیہ الحمدللہ ساڈے دادا استاد ہن، اوہ ساڈے استاد دے استاد ہن تے ساڈے وی عزت اسی اپنے استاداں دی وجہ توں انہاں دی کردے ہاں۔ اپنی جگہ تے اوہ وی بیسٹ ہن۔ بیسٹ ہن، لیکن اوہ کسے نال وی نہیں کم کردے، کوئی جتنے وی بھوانے دے چینل ہن۔ تے اس واسطے نا جتنے باقی میرے بھوانے دے فنکار ہن، ماموں پریمی ہو گئے، ککو ہو گیا یا اسا واجد ہو گئے، اس بعد بھائی تلو، آپی مانور ہو گئے، ایہہ انشاءاللہ تعالیٰ میرے چینل تے تہانوں نظر آندے رہن گے۔ تے اسے دے نال ہی سانوں دیو اجازت۔ میرے چینل نوں سبسکرائب کرنا، نادیہ ملک۔ تے سانوں دسنا تے کوئی نہیں، کوئی نہیں سانوں دسنا، پورا ناں تے سانوں دسو۔ نادیہ ملک اوریجنل۔ نادیہ ملک اوریجنل۔ ویسے ہن ساری رات پکڑنا نادیہ ملک اوریجنل، نادیہ ملک اوریجنل۔ او نرگس دے بھراوا، ایہہ پیار نال نادیہ ملک اوریجنل، نادیہ ملک اوریجنل، نادیہ، ایہہ چینل نہ پسند۔ توں سلاں والا یا چارجنگ والا؟ اچھا، ساڈے چینل دا نام تہانوں میں اگے دس چھڈیا، نادیہ ملک اوریجنل میرے چینل دا نام ہے۔ اور دوسری گل ایہہ ہے، میری ٹک ٹاک I D ہے نادیہ ملک 51214، ٹھیک ہو گیا؟ تے اس تے بایو وچ لنک ہوئے گا میرے چینل دا، میرے چینل the link جس ٹائم میں لاواں گی، اس ٹائم میرے ٹک ٹاک تے وی اناؤنس دیواں گی انشاءاللہ تعالیٰ۔ پنجاں تے 12 والا تارے گا، کیونکہ 5-12-14 کیا نام ہے، ماشاءاللہ۔ تے باقی ایہہ ہے کہ تسی اپنا بہت سارا خیال رکھنا ہے۔ اسے دے نال اسی منگدے ہاں تہاڈے کولوں اجازت۔ ساڈے چینل نوں کر لینا سبسکرائب، لائک، شیئر، سارا کچھ کر لویا۔ نہیں، نہیں، ایہہ تے سارا کچھ، اوہ کی؟ اوہ سارا ادھر رکھیا۔ اچھا، اچھا۔ تے اسے دے نال سانوں دیو اجازت۔ پاکستان زندہ باد۔ جلدی جلدی اجازت منگیا، بوٹیاں دی۔ جی، جی، اللہ حافظ، اللہ حافظ۔